ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات اجتماع ڈھیر سرائے سلوات ہو رہی ہے بلند صلوات تلاوت کر الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین وامام المتقین علی بن ابی طالب صلوات جندے سینے چلی دی ولایت ہے بلند صلوات تلاوت کر اللہ وسلام علی نبی اللہ امی مکی مدنی قریشی اللہ ہاشمی اللہ ہادی اللہ مہدی صلوات اول لدد العبد اللہ معید ورسول اللہ مصدات المصطفى الامجاد المحمود الاماد امدن المصطفى اشرف الانبیاء والمرسلین نبیان دی ذات صلوات ایک قصیدہ پڑھا بندے ذاکر سوزے نال پڑھے پیر شاہ جی لطف ہو رہے ممبر تے میں پڑھا لطف ہو رہے پیر سجاد شاہ جی جیرا قصیدہ میں پڑھ دا پیا نا یہ نبی دی زبانی ہے میں چہرہ تے زبان دیکھ سا کون کون علی دی ولایت تے بلند ہے زینت المسجد والمنبر فاطلو دے والبدر والہنے بندے ذمہ ودے لگ دے نا اگر کہیں دا یہ جہاں پیر ہے جہاں دا میں قصیدہ پڑھے تو میں منن واسطے تیار بیر العلمی بالحسن والحسین زوج فاطمہ امیر المومنین بلند صلوات بس وعدہ وفا ہو گیا بادشاہ دے عزاداران دے چہرے دی زیارت ہو گئی میں نزدیک تو ایک وین پڑھ کے سلام کر کے
ٹور ونیا ہا زوار رشید صاحب حکم کیتے بھی تساں ایک مضمون پڑھے تو میں موبائل تے ڈٹھے وہ تساں لازمی ضرور پڑھنے تے اقبال سنگھ وہ بھی میں بالکل قریب تو پڑھ دینا. میرے چوتھے امام دا ایک اصحابی ہے جس دا نام زریر ہے. توجہ ہے بابا، گرمی ہے لیکن تھوڑا میرے نال تو بولنا ہے. بڑا محنت کریں دے، بڑی کوشش و کاوش کریں دے، مزدوری کریں دے، رزق حلال کٹھا کر کے اسے جو خمس کٹھا کر کے میرے امام دے دربار چاندے ایک دیوار آئے تے امام دے قدموں تے بہت ساری دیس ان قدموں تے بہت ساری تے امام ڈٹھے تو دے ہاتھ زخمی ہیں. امام فرمیندے محنت کریں کوشش کاوش کریں جی یا مولا کریں نا یہ دنیا یہ سب کچھ کوشش اس واسطے کرے نا جو میں اپنے امام دی زیارت کر کے یار علی بولے دو ہاتھ بلند کر کے حیدری. یہ ممبر دے جگہ پئی ہے تھوڑا تھوڑا گاں تھی ہوا باجاں پچھلے مومن ذرا اوکے تھی ایویں بیٹھے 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 سارے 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 نو پی لے سارے نو مجھے تا دھوپ پہ تیری مرضی تھوڑا جے اور تھی پر گرمی نہ لگ پوئے تک سلوات ایسی پڑھو گناہ معاف ہو جاوان اللہ. مولا فرمیندن بندے تانے تدین دے ہو سن بھائی نوکر سید و ساجدین دے محنت کریں دے ہاتھ زخمی ہیں ادھے مولا میں کو دنیا نال لوڑی نہیں جدے پیشوا دنا علی زین العابدین ہوئے وہ دی دنیا تے تکی نہیں پوندی. جڑے بندے غریبی غریبی دا اعلان کریں دینا میں 8ویں تاجدار ولایت دے ایک جملہ پڑھے جو ایک بندہ آئے میرے امام کو لو دے مولا صبح دی ہے تے شام دی نہیں شام دی ہے تے صبح دی نہیں مولا اتنا عطا چکرو کسے بندے دا محتاج نہ ہوا مسکرا کے تکی جواد دا بابا فرمائیں دے آنکھیں تا سامنے والے پہاڑ سونے دے کر دے وہاں تیڑا دل ہوئے تو میرا دل ہے پڑھن تے ملنگ سے اگر تھوڑا دل ہوئے تو میرا دل ہے پڑھن تے سیدہ اس کے مولا میں نے اتنے دی لوڑ ہی نہیں. امام فرمے دے آکے دستبلی چو گھوڑا دینا خزانے دے دروازے کھلینا جو کچھ منگیں جتنے نوکر جتوں دی وزارت جتوں دے تینوں جیری شاہ چاہی دیئے میں دینا تے ول آ کے میرے سامنے غریبی تے غربت دا اعلان نہ کریں لیکن سودا کرنے تو تے میں یاد مولا کیسا سودا علی دا طاہر تے نفیس بچڑا فرمائیں دین اللہ نے تیرے سینے چے ایک خزانہ رکھا ہے اور رضا کو چڑھے آتے مولا اس خزانے دا نا کیا ہے فرمائیں دین میرے دادے دی ولایت میں کو چڑھے. علی بولے تو ہاتھ بلند کر کے حیدری. مولا تو دے دادے دی ولایت فرمندن جی ہاں نہیں مولا میں نہیں کر سکتا. امام فرمندے وقت تو غریب کیوں ہے چندے سینے جو علی دی ولایت ہے تو غریب کیوں ہے. مولا فرمائندن علی زین العابدین اپنے نوکر کو زریر کو آدن زریر لوگ تانے تدین دے حسین جی ہاں مولا دین دن تو مولا فرمائندن محسوس کیا کر دیں آدھے مولا زمانے دے بندیاں دے منن اللہ تہانا ہاں تا حق دے حادیاں دے منن اللہ لوگ تانے دیندن میں زمانے دے لوگاں نو آدھاں اگر تو آڈا پیشوا میرے امام جیاں ہے تا تانے دو. آئے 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 علی علیہ بلے سی بابا اگر کوئی حادی ہی بھی جیوے میرا ہے تو سامنے گھننا امام فرمائیں دے میری وکالت کریں دینا
جی ہاں مولا ہر بندے نال کھڑ کے تھوڑی وکالت کرے نا مولا میں اپنی وجہ نال کرے نا اللہ نے تو کو عظمت اور مقام اتنا دیتے میں اس وجہ نال تھوڑی وکالت کرے نا ممبر دی قسم نبی اور امام نہیں ہوندا یہ تا اساں زمانے نو دساونا چاہنے اساں بندیاں دے منے ہوئے کو بڑھائے ہوئے کو نہیں منیں دے اساں توحید دے بڑے ہوئے نو منیں دے میں نو ممبر حسین دی عزت دی قسم شفقت ہاتھ چاہتا ہے حسین دی پاک دے وارث زریر دی پہچانی تے ہاتھ رکھیا دے جا میں حسین دا پتر تے کو دعا پیا کرے نا آج تو بعد تو اسکلان دا وزیر حسین ظفر بھائی اسکلان دا وزیر حسین اٹھی کھڑا تھی قدمت بہت سڑے کے مولا فرمندن سونے تو وقت گل پوری سونے نہیں بھی آئے او میرا اللہ یہ تا زمانے نو دسامنا چاہنے بندیاں علی اور اولاد علی نو منے لیکن انہوں نے منی نہیں یہ تو علی تو نجل بلاغا جی فرما رہے زمانہ میں کو منیں دے میری کوئی منیں دے نہیں 4 قدم ٹورے عبداللہ دوڑ پہ ہو سکے امام آکھائی تے تصدیق نے بھی کی تھی ان عبداللہ دی پیشانی تے حد رکھے دے عبداللہ مولا کو لورانے لیکن مولا دی تے سنی نہیں علی زین العابدین بولے تا اللہ بولندہ ہے حجت خدا بولے تا اللہ بولندہ ہے امام آکھڑیتے میں وزیر بن گیا گھوڑے تے چڑھے واپس والے عہدے نال سڈا ویندے عہدے نال جی میں پیرسا شاہ صاحب پٹواری دے نال نام جان دیں لیکن بندے اس دے عہدے نال جان دیں نمی صاحب ویلے کدن جر ویلے گھر واپس والے زوجہ بیٹھی گئی مسلح تے مسلح چھوڑ کے نا وارث دے پاس دے کیا دے آؤ اسکلان دا وزیر میرا سلام ہوگی آؤ اسکلان دا وزیر میرا سلام ہوگی وہ کہتے ہیں کہ جیسے ہو سکے جے کو تو منے نا ہو کو میں ہی منے نہیں ہوں جیرا تین بڑا بھی سکتے میں کو ڈسا بھی سکتے اسے امام ڈسا دیتے وزارت مل گئی میں سارے لفظ چھوڑ دیتے طویل سفر ہے وزارت مل گئی ہن اگلے سال آئے امام کو لو گھوڑے تو لتھے امام مسلح تے بیٹھے قدمہ تے بہت سارے کیا دائی ابن رسول اللہ میرا سلام ہوئی مولا فرمیندے نے کیویں بھی عوض دیں مولا باہر رہن نوکر تا وس بھی ہے میرے دل دی حسرت ہے ایک واری تسا میرے ویڑے میرے گھر میرے شہر میرے ملک آؤ امام آدھے آسان مولا کڈاں سو امام فرمیندے آج کیری ہجری ہے آدھے 58 مولا دے اگلی آدھے 59 اگلی 60 مولا اگلے سال میں آواں امام فرمیندے ضرور آویں مرضی تیری اپنی مولا 60 ہجری میں آواں 59 تو بعد 60 امام فرمیندے 60 نامی میں قبر دی برات گھن کے ٹور پوسا بسم اللہ کرا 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 کیونکہ حکم ہی بانی آندہ بھی یہ مضمون پڑھنے میں بڑا تھوڑا پڑھدا کیونکہ شیعہ اوکھا برداشت کرنا 60 نو میں قبر دی برات گھن کے نانے دی قبر چھوڑ دے سب مولا میں مدینے نہ ہوا اکبر دی برات کن ویسی مولا طائف ویسی قطیف ویسی یمن ویسی کہرا کتنی آئے کرے سے رجل نئی علی زین العابدین سید ساجدین فرمیندن ایندی بارات نئے نواد جنگل ویسے مرحبا مرحبا منت نہیں بابا منت نہیں جرے بندے حاضر گرمی ہے بے مرنا تیری عظیم عبادت ہے مولا نئے نواد کتھے امام فرمیندن کا عراق دے کا خطے پہلے تو چپ کر کے پیرا سا شاہ جی سن داری ہے ایویں قدمہ تے ہاتھ رکھیا دے مولا برات ہوئے نہ تو بھیڑا نال ویندین برات نال ہوئے تو ماں تو ضرور نال ویندین برات نال ہوئے تو پوپیاں نال ویندین مولا جی کرا بابا بسم اللہ کرا بسم اللہ پیر غلام بادشاہ جی لیا کہ برات ہوئے تو بھیڑا نال ویندین اے نراز نہ تھی میں نانے دی قبر تو میں سنیے حسین اکبر کو پینیے
تے ہم شکل پیغمبرے تے داڑھی لہ پیے جو علی دا پوترا ٹر دے تے منہ تے ہوندے نقاب تے برکا ماں 18 سال برکیاں چپا لے اکبر دی برات تے نئے نوا دے جنگل تے مولا تسوں ویسو امام فرمیندن ہاں 61 ہجری 5 ربیع اول دیگر دا ویلا میں تیرے شہر جو اکبر دی برات کے ناس مرحبا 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 بسم اللہ لگ دے رونے ہر بندہ کوئی 5 ربیع اول 61 ہجری اکبر دی برات میں تیرے ویڑے چکے ناساں تیرے شہر چکے ناساں اچھا مولا کلے ہو سو امام فرمیندن پہلے سوال کریں دے او بسم اللہ او مولا فرمیندن پہلے سوال کریں دا رہی ہیں تو پوچھ دا رہی ہیں جو برات نال بہنہ نال ویندی ہیں پھوپیاں نال ویندی ہیں غریب آدھے اکبر دی برات نال اکبر دیاں بہنہ حسن اکبر دی برات دنال اکبر دیاں ماما حسن اکبر دی برات دنال اکبر دیاں چاچیاں حسن پھوپیاں حسن اتنی دیر کھڑ کے نہ بیرہ شادی زرائر سن داریے ایویں متھا دیوار تے مارے اچ وین کر کے آدھے مولا ناراض نہ تھے میں تو سنیے او تڈا باہر آندی ہیں جدہ دین تے او کی بنا ونے مرحبا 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 جنہی نگاہ میرے اللہ پاسے بابا اس بندے دی آئی نکل سی وعدے نالا دکھنا میں سنے ویٹ جی کرا بابا او تڈاں گھر دوبارہ دیاں جدن دین تے اوکھی بن ونجے زریر انتظار کریں میں پتر دی برات کہ میں بس بھائی جو آگے کیا لمبی طویل پڑھنی ہے میرا اپنا سا جی کرا حاج صاحب زریر جی کرا آئے میرا اللہ سیادہ دے بہنی دی ساری زندگی دی حسرت ہوں دی جو بھرا کو سیرہ پہوں مکو حسین دے آخری سجدے دی قسم ہے جلے حسین علی اکبر کو گھوڑے تے چڑھائے نا تے پچھو ملکہ ہجر بھاج پئیے اچھا وین کر کے آدھے وے بابا پہلے سدے نہ سدے تیری مرضی بابا جرے ویلے پلو بدھے میں ضرور سدے مرحبا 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 زریر واپس ول گئے روندہ ہویا واپس ول گئے اچھا ایک لفظ سنیں دا پیا ہمیں جرا بندہ بیٹھو نہیں میں سے لکھ دیں اے میں 70 قدم گئے گھوڑے تو چڑھا ہوئے اللہ ہی کھڑا تھی ہے دوڑ دویا قریبا کھڑے آدھے مولا اطلاع دیتی وے جو کلہ ناساں بہنہ نال گھنا ساں دھیاں نال گھنا ساں مولا جہاتا نہیں جو عرش دے وسدیانوں میں مٹی تے بلاواں یا اپنے گھارت بلاواں نوکر پیا پوچھ دے میں دی گھر آمنی اکبر دی بارات نوکر پیا دے کھانے چ کیری شے تیار کرا کیری شے دی لوڑ سی اس سے جملے تو پتہ لگ سی سید کے تھے بیٹھے نا راجر نہیں باکر دا بابا آدھے نہ میں کو کھانے دی لوڑے نہ میں کو باڑی دی لوڑے نہ میں کو سواری دی لوڑے تے آدھے مولا لوڑ کیری شے دی پوسی اچھا وین کر کے آدھے جے پھر پویں 120 چادر دے میں مرحبا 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 پھر پویں تا 120 چادر مولا 120 چادر حکم کرو میں تو تاری درد نو کرا زریر واپس ول گیا زوجن ون اطلاع دیتے اس اگر سادے بخت کھل پئے سادے مقدر کھل پئے اس اکھے جر ہم شکل پیغمبرے ان دی بارات گھن کے میں 5 ربیع اول دیگر دا ویلا اس کلام دے وچ آساں جرا بندہ میرو دے دا بیٹھے ان دی آئے نکل سی 28 نو حسین مدینہ چھوڑے 9 شبان مکے 9 ذی الحج مکہ چھوڑے 2 کو کربلا ممبر دی قسمیں فوجان دے بدل چڑھ دے رہن دیگر دا ویلے حسین رننے فضا دی میں ڈٹھے جرا اچھا کرو نہیں رننا کمر تے ہاتھ رکھ کے وین ودا کریں دے نکنا دے جلے وین کیتا ہے نا علی دیاں دیاں تے نواں بھاج پئیں فضا دی حسین دا اچھا کیوں رننے اچھا وین کر کے دے اما جرے 5000 دا لشکر نہیں دے چ حسین آ گیا ہے
آیا میرا اللہ جے میرے اکبر دے سینے دے وچ موت دا سامان بسم اللہ بابا جی کرا بابا فوج لندی رہی لتھئی اکبر حسین اوکھا چاہے سجاد دے دریئے کتنے جملے میں چھوڑ دیتے یاران دی صبح مرہاں یا چھوڑائیں جملہ کون کتنی آئے کرے صحب مقاتلہ کا ادھر بندی لکھ دے یاران دی صبح کو انہا علی دے پوترے دی جھولی چھے گنڈڑی رکھیے کوئی ایڈی وزنی گنڈڑی ہے سجاد ڈٹھیے رنے تے رو رو کے دے کئی کو پواواں کوئی پتر مرائی بیٹھی ہے آئے کوئی ادب دے ہائی کرنا لائے بیٹھا یار کوئی بھیرا مرائی بیٹھی ہے کہیں دا سرتاج لائے گئے کہیں دا بابا مارا گئی ہے کہیں دا بچڑا مارا گئی ہے جلے بیمار دی رت ودی ہے نہ منظور ہوئی ڈٹھا تا ہر کہیں نہ کنا دے جی میں مریم کربلا روئے غیرت ڈٹھا ہے ایویں کہیں نے ڈٹھا چھوٹی بطول دوڑ پیے 4.5 سال دی بیرا دی جھولی چبے کے بیمار دی رت صاف کر کے آدھی بیماری اچھا وین کر کے نہ رو اکبر دے قاتل حسدہ کھڑائی پریشان نہ تھی پہلے رسیاں من پوا بابا ہی میرا مارا ہے مرحبا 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 مجلس مکمل ہے تھے چھوڑ کے لگا ونجا جی بسم اللہ کرا عقیدی آلہ جی بسم اللہ کرا پیر اقبال شاہ جی انتظار چری ہے انتظار ترائے دربار پہلا ہی کوفہ دوسرا ہے اسکلام جی کر بابا تو سمجھے نہیں ہائی سب کیا آنکھ ہے میں چھوڑے نہ پہ ہمیں ہائی صاحب آدھے جو علی دیاں پوتریاں تذیور پائے تے سجاد پاگ کی میں بدئیے 12ویں امام دس ایک فرمان پڑھنا 12ویں امام دا جے حاضریں بے ساختہ ہے نکل ویسیا 12ویں امام دا میں فرمان پڑھنا وقت تیری مرضی تو کتنی ہے کرنے 12ویں امام دا فرمان ہے سلام میرا کربلا لے اس دادے تے جین دی امامت دی پہلی رات شام غریب آئی جین دی ذاکر دے جملے نہیں عالم دے جملے نہیں جیرا رات بیٹھا رہن دے توحید دے پڑھ دے سلام میرا کربلا لے اس دادے تے ایڈی کوئی وزنی پگ ہائی جیری سجاد پاتی ہے پیرس شاہ جی وزن اتنا ہا کمر نے وگئی آئی کوئی تا ہے جر عدد دا خریدار ہو سی میری کون دی کروا آیا میرا سیدہ میں وزن تے نہیں مجھنا چاہتا تو سا لفظ سمجھو بھئی اتنی وزنی ہے جو باکر دے بابے دی کمر نے گئی ہے کون کتنی ہائے کرے سی چپ کر کے کھڑی رہیے یاران دی صبح ممبر دی قسمیں اچانک دوڑیے بھج دی ہوئی پھپی دا دامن ہلائے پھپی میرے بابے دی میت اکی نہیں بھامے 40 بین کر تیڑا ہاتھ پکڑنا والا کوئی نہیں جیویں تے کو حسین پیارا ہے نا ایویں میں کو سجاد پیارا ہے سار چاہ شمر دے ہاتھ جتا زیانا ہے اگر سجاد مر گیا ساڑھے نال شام دے بازاراں کہیں ونجنا ہے پیر غلام بادشاہ جی 3 دربارن کتنے ایک بار سارے ہے کرو 3 دربار پہلا ہی کوفہ دوسرا اسکلان تیسرا شام کوفہ بھولونی شام بھولونی بھاویں 9 گھنٹے کھڑی رہی ہے سر چاویں کوفہ اوکھا ہائی لیکن علی دی دھی دنال کسے اچھے لہجے کلام نہیں کیتا اسکلان او شہر تے دربارے جتھا کتے دے بچے علی دی دھی نال تو کر کے بولے ہائے میرا اللہ رب جانے بندے ادب سن دے ہی نہیں
تو علی دی دھی ہے جیری ٹر دی آئی تا پیو پیران دے نشان مٹین دا ہا جیرا بندہ حاضر ہے کافلہ ٹردہ ہویا دوڑ دے از کلان دا وزیر زریر قریبا کھڑے نام زوجہ دا آتکا آج یکم ہو گئی ہے کل ڈو ہو سی وط رہے ہو سی وط چار ہو سی شالا میں سمجھا گی نانت شیعہ دی ہے نکل ونجے اچھے کہہ کے بھی مرین دے تے خوشیاں منا کیا دے وہ بولے تا اللہ بولیں دے امام دا وعدہ سچا ہے وہ دیگر کو آسی پتہ نہیں میں ان دی بنری کو کہتا بھی لے ساں مصطفیٰ دیاں دیاں مرتضیٰ دیاں دیاں مدینے دے سردارن عرش دے رحمڑلن سمر تھوڑی آواز دے میں نو ممبر حسین دے عزت دی قسم کئی ملے بازار میں دے بازار سجی ہوئے اچانک قریب ہے نا ایک فوجی تو پوچھے سو سکے آج چار دی گرے تے پورا اس کلان دا شہر سج گئے پتہ وجہ کیا ہے کیری وجہ جن دی وجہ نال لوگاں چمکیلے تے بڑکیلے لباس پاتے ہوئے لوگ خوشیوں پہ منیندن لوگ ڈاف پہ وجیندن لوگ ہس دے پہن ایک بید دامن ہلا کے پیادن خوشیاں مناؤ ایک فوجی ہس کے آدھے تو جو وزیر ہیں تین نہیں پتا کل باغیاں آمن ہے آیا میرا اللہ آیا میرا اللہ آیا میرا اللہ بسم اللہ تھوڑی میک دی آواز ہے کل باغیاں آمن ہے اے پچھو ٹورے دیکھیا دے کل باغیاں آمن ہے دے کل میرے مولا دے ویر دی براتی آمنی ہے میرا مالک میرے ویر دے شادی دی خیر ہوئے برات دو خیر ہوئے چڑھ پہ 5 ربیع اول دی زریر گھارے جایا زوجہ پلنگ دے کوئی نہیں مٹی تے بیٹھی آدھی زریر رول گئے ہائے واسے بابا ہائے واسے حضرت آدھی ہائے نکل ویسی جرے ماتمی بیٹھے ہو زریر آدھے تنو حیاء کوئی نہیں آج دیگر دے ویلے میرے پیر دے پوتر دی برات آمنی ہے ہم شکل پیغمبر جندی دوڑی لہے پئی جنو آلیاں نانے دی قبر تو منگ دی بھی رہی ہے پن دی بھی رہی ہے جنو 18 سالاں برگیاں جبالا یادی زریر جیری پچھلی رات گزری ہے میں ستیاں میں خواب ڈٹھائے اکبر دی لاش خون جلڑ دی بدی ہے ماں دے زار تو ورگ لدھایا وین کر گیا دی ماں رول گئی مرحبا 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 جر بندے حاضرین ہائے ضرور کرے زریر دیاج آمد میرے پیر بابا شاہ دے پتر دی روندائی رہی ہے ایڈو دروازے تے تکل باب ہوئے زریر جلدی جلدی دربار دے وچا باغی آگئے نیا نہ میں مردے پڑھوا میں پڑھ دے مرنے نہ تے سن دے اللہ جان دا بھی ہے زریر دے میں پہلا قدم دربار جرکے جر سیدوں میں معافی دیا ہے آدھے میں گڑی ٹھائی کہہ دیئے جہندے پیرائیں چو خون مٹی دے ڈھاندا بھی آیا جہندے پیرائیں چو کنڈے لگے ہوئے نہ بینے جری مونال کنڈے کٹ دی پئیے او جامین کر کے آدھی رو نہیں اجام جی مرحبا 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 جن بندے حاضر بیٹھے ہو زرائر 3 سال پیر اسد شاہ جی کرسی تے پہلے ہی باندھا آیا کوئی پہلی باری تنا پیا باندھا پیر اقبال شاہ جی جلے کرسی تے بیٹھے زرائر دے میرا اللہ دا بیدایا دے میں کہہ دی دورے دام بات چھوٹیاں بچیاں دورے دام اللہ جان دا بھی آیا آندہ دا ہر کہیں ڈٹھائے جی میں پاکر ڈٹھائے جے کہیں نہیں ڈٹھا اللہ جان دا پیر سجا شاہ جی پیو دی جھولیے چبا کر جھان بھی آیا اچھا بین کر کے آدھے بابا چاچا زریر نہیں او جرا پچھلے سال مدینے آیا ہاتھیں دعا کی تھی آیا بابا جتنا بس لگ دائی زریر نو آکھ میرے گال دی رسی ڈلی کر رہا سجاد تھڑے بگی آیا اچھا بین کر کے آدھے نا اچھا بولا میرا چان بچڑا پائے پیند نیلو گا شراب
مرحبا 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 اتنے چھوڑے سو بابا جے بندے حاضر بیٹھے اتنے نوحہ پڑھنا چاہنا جی بسم اللہ کرا او بادشاہ اسگے دیئے او بادشاہ اساں اسیر ہیں او بادشاہ ساڑے چھڑاونا لا کوئی نہیں زرائر کرسی چھوڑیے میرے امام دے قریب آیا ہے آدھے قیدیا میں پہلے ڈھیر سارے قیدی ڈٹھینا ہر کوئی پانی روندہ ہے رات روندہ تا کوئی نہیں ڈٹھا اللہ دا نام المنڈ ساتھ دا وطن کے رائے سیدہ دے مدینہ آدھے مدینہ دا نا چاہے محلہ کے رائے بنی ہاشم زرائر آدھے اللہ دا نام انصر چاہ رات کیوں ودا رونا ہے سیدہ دا زرائر جلدی نہ کار میں کو ایک سوی چادر دے چاہ ایک سوی چادر دا نام آیا ہے آدھا ہائے اللہ جو ایک سوی چادر دا نا چاہنا ہے تو کوئی سجا دے سجا دا نام آیا ہے اچھا بین کر کے آدھا ڈٹھے نچ دے کاتھے آئیو اکبر دے ہو گئی دہاڑی رنگا بدلائے مرحبا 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 بسم اللہ کرا پیر اقبال شاہ جی سار تو برکا جی کرا بابا جی کرا ڈٹھے نچ دے قاتل آئیو اکبر دے ہو گئی مرحبا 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 اس مجلس سے جتنے سید بیٹھے ہو ہاتھ چاہو جیرے سید بیٹھے ہو ہاتھ چاہو پیر سجا شاہ جی میں تورے قدمہ تے ہاتھ رکھ کے روایت پڑھ دا پیر سجا شاہ جی میں معافی روایت ایویں نہیں ملی کھائے سار تو ای طریقے نال تاج زمین تے سٹائے ویڑے تے بھجدہ بدائے زوجہ دا کمر تے ہاتھے آدھے اللہ دا نام ہون کیوں رونی ہے اچھا بین کر کے آدھے جیری ہاتھ رکھ پاسے اُتے ٹر دی ہائی او کو آہد نلو گا بطولے تیرے آمر مرحبا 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 پڑھانو بابا بولو بولو ظفر بھائی پڑھانو اللہ جان دے 120 چادر چاہیے پیر شاہ جی فضا دے ہاتھ تے چادر رکھیے زرائر سجا دے حوالے چادر کی دیئے اللہ جان دا پیے پہلے علی دی بڑی تھی سر تے چادر رکھیے وط بھائی چادر رکھیے ای کتے دے بچے آکھے میرے دربار چادران دی لوڑ کوئی نہیں ہے ای حرام زجر دے ہتھیں تازیانہ دتائے پہلا تازیانہ باکر دے ہتھاں تے لگائے علی دی تھی اڈے دوڑی ہے جتا غازی دا سر کھڑا ہائی اچھا بین کر کے آدھے مار مر کے جیندی پائیا قیدن سڑیندی پائیا غازی میرے نال ہو اللہ موکے یا سکون مجلس قبول فرما بانی آندے جی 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 بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا جر بندے حاضر بیٹھے ہو اتھا میں چھوڑ گیا ہمیں جر ماتمی بیٹھے ہو ہون میں کو معافی اچھا بابا میں کروڑ دفعہ پاڑے وہاں سیدزادہ رو رو کے آدھے مر مر کے جیندی پائیا قیدن سڑیندی پائیا غازی بولو جیرے حسین دے حلقے دے ماتمی ہوا چاہو بولو پڑھا اگلا لفظ میں آکھے ترائے دربارن اسکلان پوری زندگی نہ بھول سی علی دی دھی ٹری ہے اللہ جان دا پیے کتے دے بچے نے ہاتھ جائے آدھا ایو علی دی بڑی دھی ہے شمر کمینہ نچدا بدائے نجف تو چہرہ کیتا ہے حاجی صاحب حرامی نچائے ناچ ناچ کے آدھا آجا نجف دا والی مجمع پہلی باری آلیا کٹر دا وے کھلے آجا نجف دا